کیونکہ تقوی دی بھی قسم ہوندیاں نے دو، ایک ہوندا ہے تقوی جسم دا، ایک ہوندا ہے تقوی دل دا۔ جسم دا تقوی کی ہوندا ہے؟ نماز پڑھنا، روزے رکھنا، حج کرنا، قرآن پاک دی تلاوت کرنا، چنگے کام کرنا، اے ہے جسم دا تقوی۔ اور دل دا تقوی کی ہے؟ مدینے دے تاجدار علیہ الصلوۃ والسلام دا ادب کرنا، پیارے آقا علیہ الصلوۃ والسلام دی تعظیم کرنا۔ جس بندے دے کول جسم دا تقوی تے ہوئے، دل دا تقوی نہ ہوئے، انہوں او دے جسم دا تقوی بھی فائدہ نہیں دیتا۔ نبی کریم علیہ السلام دا اگر ادب نہیں، تعظیم نہیں، لکھ نمازاں پڑھ لو ککھ فائدہ نہیں، لکھ روزے رکھ لو، قرآن پاک دی تلاوت کر لو، حج کر لو، عمرے کر لو، ککھ فائدہ نہیں۔ دیکھو نا، ایک بندہ ساڑی اس جامع مسجد گلزاری مدینہ اے بلاک 17 کلونی دے اندر آ کے نماز ادا کرتا ہے۔ ایک بندہ مدینہ شریف میرے آقا علیہ الصلوۃ والسلام دی پیاری پیاری مسجد نبوی شریف دے اندر نماز ادا کرتا ہے۔ ثواب زیادہ کنوں لبے گا؟ جنہیں کتنے نماز پڑھی؟ مدینہ شریف۔ کتنے نماز پڑھی؟ مدینہ شریف، مسجد نبوی شریف دے اندر۔ ہوں ایک بندہ میرے پیچھے اتنے نماز پڑھے، ایک بندہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے پیچھے نماز پڑھے، تے کنوں اجر بولتا ہے؟ جن نے میرے آقا علیہ السلام دے پیچھے نماز پڑھی۔ لیکن جڑے منافقین سی، عبداللہ بن ابی دا ٹولا، نمازاں تے پڑھتے سی، تے پڑھتے بھی کتھے؟ ساڈی مسجد گلزار مدینہ چ نہیں، پڑھتے سی مسجد نبوی شریف دے اندر۔ تو پڑھتے کتنے سی؟ کہتے پیچھے؟ میرے پیچھے نہیں، یا میرے استاد محترم امام المناظرین مولانا محمد سعید احمد اسد صاحب زید مسجد انہاں پیچھے نہیں، یا اعلیٰ حضرت دے پیچھے بھی نہیں سی پڑھتے۔ کہتے پیچھے پڑھتے سی؟ مدینے دے تاجدار علیہ السلام دے پیچھے پڑھتے سی۔ کہ انہاں دیاں نمازاں انہاں نوں کم آن گیاں؟ نہیں، میرا رب فرماندا، رب نے تو اعلان کیتا ہے، اللہ تعالیٰ نے ارشاد فرمایا، ان المنافقین فی الدرک الاسفل من النار، فرمایا بے شک منافقین ہون گے جہنم دے اندر سب تو تھلے والے طبقے دے اندر۔ اتھے کیوں؟ اتھے دیکھیں نا تنور، تنور دے اندر تھلے ہوندی یہ اگ، ایک ہونا کنارہ تھلے اگ والا ہے، ایک کنارہ اوپر دا ہے، سیکا بہتا کتنے تھلے کے اتنے تھلے، اتوں تو اتنے بندہ بیٹا روٹی بنا ہاتھ بھی پا لینا ہے، اینا یعنی کہ سینہ بھی وہ کول چلا جاتا ہے، لیکن تھلے ہاتھ نہیں لاؤں، نہ سینہ لا سکتا، کیوں؟ جل جائے گا، تھلے سیکا زیادہ ہوتا ہے۔ تو اللہ تعالیٰ ابو جہل بھی جنت سٹے گا، ابو لہب بھی سٹے گا، جن کافر نے سارے نو سٹے گا، لیکن منافقین نو سب تو تھلے سٹے گا، اوتے سیکا بہت ہوئے گا، اوتے پھینٹی زیادہ ہوئے گی۔ کیوں؟ انہاں کو بظاہر ہے جسم دا تقوی تے ہے سی، کلمہ پڑھ کے بھی اے بے ایمان دل دا تقوی حاصل نہیں کر سکے، انہاں واسطے سزا زیادہ ہے۔ تو پتہ چلے اصل نے کی ہے؟ دل دا تقوی۔ تو دل دا تقوی کی ہے؟ مدینے دے تاجدار علیہ الصلوۃ والسلام دا ادب کرنا، پیارے آقا علیہ الصلوۃ والسلام دی تعظیم کرنا۔ پیارے آقا علیہ الصلوۃ والسلام دی تعظیم تو بغیر کوئی عمل بندے نو فائدہ دے نہیں سکتا۔ جے دے سکتا ہوں تو منافقین نو نبی کریم علیہ السلام دے پیچھے نمازاں پڑھنا بھی فائدہ دیندیاں، نبی کریم علیہ الصلوۃ والسلام دے نال جہاد تے جانا بھی فائدہ دیندا، مدینے دے تاجدار علیہ الصلوۃ والسلام دے نال حج کرنا بھی فائدہ دیندا ہے، مگر
اللہ کریم نے ارشاد فرمایا ان المنافقین فی الدرک الاسفل من النار، انہاں نوں سیکاں سب تو پتہ لگنا منافقین نوں جہنم دے سب تو تھلے والے حصے جو کیوں نمازاں پڑھدے سی، کلمہ بھی پڑھتے سی، قرآن بھی پڑھتے، حج بھی کیتا، روزے رکھے، سارا کچھ کیتا ہے، لیکن میرے محبوب علیہ الصلوۃ والسلام دا ادب نہیں کیتا ہے۔